کے پی اسمبلی دے انتخابات دی تاریخ دا معاملہ، الیکشن کمیشن تے گورنر توں جواب طلب کر لتا گیا۔ پشاور ہائی کورٹ اچ کے پی کے اسمبلی دے بروقت انتخابات لئی پی ٹی I دی درخواست تے سماعت ہوئی۔ پی ٹی I رہنما اعظم سواتی، اسد قیصر، شبلی فراز تے شاہ فرمان عدالت اچ پیش ہوئے۔ صوبائی ایڈووکیٹ جنرل نے عدالت نوں دسیا اے کہ چیف جسٹس نے اج جواب جمع کیتا اے۔ عدالت دا کہنا سی کہ گورنر نے جواب جمع نہیں کرایا۔ گورنر سانوں دسے کہ کیوں ہالے تک تاریخ نہیں دتی گئی۔ ایڈووکیٹ جنرل دا کہنا سی کہ آئین دے مطابق گورنر دے کول تاریخ دین دا ہالے وقت ہیگا اے۔ عدالت نے کہیا اے کہ اس تے بعد وچ گل ہوئے گی، پہلے تحریری جواب دوو کہ خط دے جواب وچ گورنر نے تاریخ نہیں دتی۔ الیکشن کمیشن نوں اگر تاریخ نہیں ملی تے کی لائحہ عمل ہوئے گا؟ عدالت عالیہ نے الیکشن کمیشن نوں وی تحریری جواب جمع کران دی ہدایت کر دتی۔ دوران سماعت پی ٹی I دے وکیل نے لاہور ہائی کورٹ اچ فیصلہ عدالت اچ پیش کیتا۔ وکیل دا کہنا سی کہ الیکشن کمیشن، گورنر تے صدر دے خطوط ریکارڈ تے موجود نیں۔ گورنر بہانے بنا کر تاریخ نہیں دینا چاہندا۔ عدالت نے الیکشن کمیشن تے گورنر دے تحریری جواب طلب کردے ہوئے جمعرات تک سماعت ملتوی کر دتی۔ شہباز گل نے ٹرائل کورٹ نال درخواست بربریت مسترد ہون دا فیصلہ ہائی کورٹ اچ چیلنج کر دتا۔ شہباز گل نے اسلام آباد ہائی کورٹ اچ دائر درخواست اچ ٹرائل کورٹ اچ کارروائی روکن دی استدعا کیتی۔ درخواست اچ موقف اختیار کیتا گیا اے کہ پراسیکیوشن دی جانب توں ایسا کوئی مواد نہیں دتا گیا جس تے فرد جرم لگ سکے۔ ٹرائل کورٹ the order آئین دے آرٹیکل 10 اے دی خلاف ورزی اے۔ شہباز گل نے عدالت نال استدعا کیتی اے کہ درخواست منظور کردے ہوئے کیس توں بری کیتا جائے تے درخواست دی بربریت تے حتمی فیصلے تک ٹرائل کورٹ دی کارروائی روکی جائے۔ خیال رہے کہ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد نے پی ٹی I رہنما شہباز گل دی بریت دی درخواست مسترد کیتی سی۔ اسلام آباد دے ایڈیشنل سیشن جج طاہر عباس سپرا نے شہباز گل دی درخواست مسترد کردے ہوئے ایہناں تے فرد جرم عائد کرن دا فیصلہ کیتا سی۔ عدالت نے کہیا اے کہ شہباز گل تے فرد جرم 27 فروری نوں عائد کیتی جائے گی۔ یاد رہوے کہ شہباز گل تے اداراں دے سربراہان دے خلاف اکسان دے متعدد مقدمات وی درج نیں تے اوہ ضمانت تے رہا اے۔ پیوٹن نال سستے تیل دی گل بات کر لتی سی، واپس آیا تے باجوہ نے کہیا اے کہ یوکرین حملے تے روس دی مذمت کرو۔ اک بیان وچ عمران خان دا کہنا سی کہ ایہناں نے روسی صدر نال سستے تیل خریدن دی بات کر لئی سی، مگر جدوں واپس پاکستان آئے تے جنرل قمر جاوید باجوہ نے کہیا اے کہ یوکرین حملے تے روس دی مذمت کرو۔ جد آرمی چیف نوں بھارت دی طرفوں نیوٹرل رہن دا مشورہ دتا تے ایہناں نے خود روس دی مذمت کر دتی۔ چیئرمین پی ٹی I دا کہنا سی کہ اک گریڈ 22 دے افسر نے امریکہ نوں خوش کرن لئی سیمینار اچ فارن پالیسی بیان دتا۔ جد امریکہ نوں خوش کرن لئی فیصلے ہون گے، ایہی ہوئے گا جے ہو رہیا اے۔ امریکہ نوں خوش کرن لئی ہی دہشت گردی دی جنگ 80,000 لوکاں نوں مروا دتا۔ عمران خان نے ایہہ وی کہیا اے کہ آئین کہندا اے کہ 90 دن اچ الیکشن کراؤ، مگر ایہہ کہندے نیں پیسے نہیں نیں۔ ایہہ لوک نئے نئے بہانے کر رہے نیں۔ دوسری جانب عمران خان دی زیر صدارت اجلاس اچ الیکشن 90 دن اچ نہ ہون دی صورت اچ آئین بچاؤ تحریک شروع کرن دا فیصلہ کیتا گیا تے عمران خان نے اس حوالے نال وکلا ونگ نوں متحرک رہن دی ہدایت کر دتی۔ پیپلز پارٹی نے تمام سیاسی جماعتاں نال رابطے دا اعلان کر دتا۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دا کہنا اے کہ ساڈی جماعت ہمیشہ غیر آئینی اقدامات دے خلاف رہی تے آئندہ وی رہوے گی۔ ضیاء مشرف دا اک دور اک امتحان سی۔ ساڈے ووٹ دے حق، عوام دے پیٹ تے جیب تے ڈاکا مارا گیا۔ ایہناں دا کہنا سی کہ جس وقت توں اج گزر رہے ہاں، ایہہ وی امتحان اے۔ اگر اس امتحان اچ پاس ہوندے ہاں تے ساڈی کامیابی اے، اگر اسی ناکام ہوندے ہاں تے ملک نوں نقصان ہوئے گا۔ ایہناں نے کہیا اے کہ عمران خان دے دور اچ جو نقصان ہو رہیا اے، اوہ ہن نہیں ہو رہیا۔ اس وقت ساڈا نظام تے آئین خطرے اچ سی۔ سیاسی مخالفین نوں جیلاں اچ پایا گیا۔ اگر کوئی غیر جمہوری قدم لیا گیا تے اسی خاموش نہیں رہواں گے۔ جتھوں وی لگا کہ آئین نوں خطرہ اے، اس دا مقابلہ کراں گے۔ وزیر خارجہ بلاول بھٹو زرداری نے کہیا اے کہ آئین رول آف گیمز طے کردا اے۔ آئین تے عمل درآمد لئی سب نوں اپنا کردار ادا کرنا ہوئے گا۔ آئین دی سربلندی لئی اپوزیشن نوں اپنا جمہوری کردار ادا کرنا ہوندا اے۔ پاکستان نال معاہدے لئی MEFP مسودہ IMF دے حوالے کر دتا گیا۔ ذرائع دے مطابق IMF Pakistan دی جانب توں فراہم کیتے گئے مسودے دا جائزہ لین توں بعد مذاکرات دا آغاز کرے گا۔ ذرائع دا کہنا ہے کہ IMF virtual مذاکرات دی تاریخ تے وقت مسودے دا جائزہ لین توں بعد طے کرے گا۔ خیال رہے کہ پاکستان حکام نے IMF نوں پیر دی رات آگاہ کیتا کہ حکومت وفاقی کابینہ دے سامنے منگل نوں مختلف ٹیکس تجاویز پیش کرن جا رہی ہے تاکہ صدارتی آرڈیننس دے ذریعے اضافی 170 ارب روپے دے ٹیکس دی منظوری لتی جا سکے۔ IMF دا کہنا ہے کہ اک مرتبہ لئی نہیں بلکہ ٹیکس اقدامات ہمیشہ لئی متعارف کرائے جان۔ اس توں بعد حکومت نے درآمدات تے سلاب ٹیکس عائد کرن دا ارادہ ترک کر دتا ہے، کیونکہ I am F نے اس ضمن وچ سخت مزاحمت کیتی ہے۔ تاہم حکومت نے جی ایس ٹی دے معیاری 17% نوں 1% بڑھا کے ایہنوں 18% کرن دی تجویز دے دتی۔